یاد ہے گھراں دی میں مثال تو قرآن چو دے رہا ہاں. شیس علیہ السلام اللہ اتنا بڑا پتر دیتا کہ آدم دے گھر دی زینت بن گیا. پھر اللہ ابراہیم دے گھر نو زینت بخشی تو اللہ اسماعیل نو دیتا جڑا اسماعیل ابراہیم دے گھر دی زینت بن گیا. پھر اللہ یعقوب علیہ السلام دے 12 پتر دے وچوں ایک نو زینت بخشی اور یوسف یعقوب دے گھر دی زینت بن گیا. صاحبان گرامی قادر شیس آدم دی زینت ہے، اسماعیل ابراہیم دی زینت ہے، میرے پڑھے لکھے صاحبان یوسف یعقوب دی زینت ہے، پگ سر دی زینت ہے، ماتم سینے دی زینت ہے، ممبر مجلس دی زینت ہے، علم گھر دی زینت ہے، خاک شفا نماز دی زینت ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ. یکم شبان اللہ علی نو دی دے کے آکھیا زینب علی کی زینت ہے. کیا بتاؤں میں زینب کی کیا شان ہے، کیا بتاؤں ثانیہ